شروع ہو گئی جی۔ السلام علیکم دوستو، خوش آمدید تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے بڑا ہی عرصے مدت توں بعد، دوستاں دے لکھ کہہ لو کہ نہیں، ہزاراں کمنٹ توں بعد اج دل کیتا ویڈیو بنان واسطے کہ اپنا تہانوں دسیے اپنی ولف دی سٹوری کہ رومیو جیہڑا ولف میں اینی دوروں لے کے آیا بلوچستان چوں جا کے، عرصہ سال ڈیڑھ سال میں رکھیا، آخر اوہ گیا کتھے؟ بڑے دوستاں دے ذہن چ ایہہ سوال ہوئے گا کہ بڑے دوست کمنٹ کردے سی کہ ارسلان بھائی، تہاڈے چینل تے اسیں صرف ولف دا کر کے آئے آں، سانوں ولف دا شوق آ، وہ بتائیں کہاں گیا، رومیو کدھر ہے، رومیو کی کوئی نئی ویڈیو، یہ وہ، بڑے بے شمار کمنٹ آئے۔ سچ پچھو تے میرا دل ہی نہیں سی کردا ذکر کرن نوں۔ اج پتہ نہیں کداں دل کر پیا۔ میں کہیا یار چلو دوستاں نال تھوڑی جیہی سٹوری شیئر کریے، کیونکہ چند اک پیٹ زندگی چ میں رکھے نیں جنہاں نال بندے نوں بڑا پیار ہوندا، بڑا لگاؤ ہو جاندا بندے نوں۔ باقی جدوں سیل پرچیز the کم شروع کیتا تے کوشش کیتی کہ کدی کسے چیز دے نال اینی دل لگی کیتی نہیں کہ اوہ دین لگیاں دکھ ہووے۔ تے فیر ایہہ سوچیا سی جناب عالی کہ اپنا نا رومیو میں تقریباً میرے کول 6 اپریل 2019 نوں آیا تے پچھلے سال 11 اگست دا واقعہ ہیگا وا۔ میں تہانوں اپنا پچھے میرے تسیں سکرین تے دیکھ وی سکو گے۔ تے آہ میرا پیار رومیو نال کھیلنا سارا۔ فیر دوسری گل ایہہ آ کہ شاید ہی پاکستان چ کوئی چند اک بندے جنہاں رکھیا ہوئے گا، مگر سوشل میڈیا دے اپر کوئی ایسا بندہ ہلے تک نمودار نہیں سی ہویا ہیگا کہ جیہنے ولف رکھیا ہووے اور اوہنے پالیا ہووے۔ دوستو، پاکستان دے وچ کوئی وی چیز جیہڑی ہیگی اے، تسیں ہٹ کے کرنا چاہو شوق، تہاڈے واسطے بڑے، کہہ لو کہ اوہدے واسطے مشکلات آندیاں نیں۔ جیہدے وچ میں ذکر کراں، سب توں پہلی تے گل ایہہ اے کہ ساڈے لوک اوہ لوک آ، پاکستان دی عوام اوہ عوام آ، جداں جٹ اینڈ جولیٹ چ کہندا نا کہ کہندا آپ تاں گڈی لے نہیں ہوندی، گوانڈھیاں دی گڈی تے جھریٹ مار کے نس جاندے آں۔ ساڈا ایہہ معاشرہ بن چکیا، جیہدے کول آپ کوئی چیز نہ لے ہووے، چاہے اوہ کوئی بائیک ہووے، کوئی پیٹ ہووے، کسے چیز دی، اوہ فیر دوسرے چیز چ کیڑے کڈھدے آ۔ ایہی چیز میں کہنا ہوندا، آخر تسیں کوئی چیز، کوئی وی چیز تسیں پرچیز کیتی اے، مجھ، گاں، بکرا، لیلا، کوئی بندہ وی اوہنوں ویکھ کے گل کہے نا کہ ماشاءاللہ جی ایہہ خوبصورت آ، سمجھو اوہنوں تہاڈی چیز اچھی لگی اے۔ جیہڑا بندہ کوئی کیڑا کڈھے جی تسیں مہنگی لے لئی اے، اینے دی نہیں سی ہیگی، فلانی اے، بڈھی اے، سمجھو اوہنوں تہاڈی چیز توں تکلیف آ۔ واپس آنے اپنی ویڈیو طرف تے گل کر رہے آں جب اپنے رومیو دی جناب۔ تے رومیو میں لے کے آیا تقریباً 6 اپریل، بلوچستان چ اسیں گئے، بڑے حالات خراب سیگے، گھر دے نہیں سی جان دیندے ہیگے۔ فیر وی میں تے میرا دوست عبید، اسیں دونوں جنے پہنچے آں۔ اسیں کہیا پیسے وی ہیگے آ، چیز وی لبھ رہی اے، ہر چیز ہیگی اے۔ تے اوہ کہندے سی کہ تسیں آ کے لے کے جاؤ، اسیں گھر کو کروا دیو۔ خیر، اسیں فیر اللہ نوں حاضر ناظر جان کے تے بھائی چلے گئے فیر۔ تے اللہ شکر اے رومیو لے کے واپس آئے آں۔ رومیو میں رکھیا جناب اپنا تقریباً 6 بائی 4 the cage بنایا اٹاں دا، وچ اپنا سریا لایا، اوہدے اگے سائیڈاں تے روشن دان سی اوتھے لایا۔ تے شروع شروع دے وچ میں اک بلی فیمیل دے نال رکھیا سی، میرے کول اک بلی فیمیل سی گولی۔ فیر جدوں 4 کو ماہ دی ہوئی نا، فیر اوہ عادتاں ایہدیاں خراب کرن لگ پئی تے میں کہیا فیر ایہنوں اس طرح کریے کہ اپنا نا ایہنوں ہن دے دئیے۔ اوہ دوست نیں اپنے دا چناب نگر دے تے نور بٹ صاحب، اوہناں نوں میں نا دے دتی فیمیل۔ میں کہیا تسیں رکھ لوو، میرا ایہہ نا تھوڑی جیہی نا اٹیچمنٹ ہو جاوے۔ فیر میں کلا ہی زیادہ کھولدا سی اوہنوں، باہر لے جانا، گلے چ پٹا پایا۔ آہستہ 4-5 مہینے دا ہویا، اوہنے اپنا کلر چینج کیتا، کن بڑے وڈے ہو گئے، پتلا جیہا ہو گیا۔ بہت سارے لوکاں نے کہنا، "سوئٹے ہے بھائی، یہ ویسے ہے، یہ ولف نہیں ہے۔" فیس بک تے لایا جی، کئیاں نے کمنٹ کیتا۔ دیکھو، جد تک تسیں کوئی چیز رکھدے نہیں نا ہیگے، تسیں اود تک اوہنوں سمجھ نہیں سکدے۔ ایس ٹائم الحمدللہ پاکستان دے وچ جے کوئی دوست ولف دے بارے انفارمیشن لینا چاہندا، اوہ مینوں سب توں پہلے واٹس ایپ تے کانٹیکٹ کردے آ کہ ارسلان بھائی، ایہہ چیک کریو، ایہہ کی چیز آ، آیا ایہہ ولف آ کہ نہیں۔ پچھلے دناں چ اپنے اک عبدالقیوم بھائی نیں بلوچستان توں رہنے والے، اوہناں نے مینوں اپنا واٹس ایپ کیتی کہ ارسلان بھائی، چیک کر کے دسو ایہہ کیسی چیز اے۔ کیونکہ اک چیز جس بندے نے رکھی ہووے، اوہنے پالی ہووے، اوہنوں پتہ ہوندا اے کہ اس وچ کس طرح جائے گا، کس طرح جائے گا۔ بڑے لوکاں نے کمنٹ کیتے۔ تے کھانے دے وچ دوستو، ایہنوں میں شروع شروع دے وچ پانا سیگا اپنا لیا کے نا، میں اوہ قیمہ بریک بریک جیہا کر کے۔ تے فیر اک اپنے ڈاکٹر آ دوست، اوہناں نے کہیا جی نہیں، ایہنوں تسیں پورا پیس پایا کرو، ایہہ اپنے دنداں نال چباوے، اس کر کے کہ ایہدا فیر ہاضمہ ٹھیک رہے گا۔ بڑا سٹیمنا تے بڑی جان، ہائٹ ایہدی نارمل اک جرمن شیفرڈ کتے جنی ہو گئی سیگی۔ اور جس طرح ہی سردی آندی سی، ایہدے اتے جت آ جاندی سیگی، یعنی ستمبر دا مہینہ چڑھیا تے ایہنی جت آنی شروع ہو گئی، جداں جرمن شیفرڈ تے ہوندی، جاں اپنا گرمی ڈھلدی گئی تے گچھیاں دے گچھیاں دے لتھدے سیگے۔ اوہ میرے کول ویڈیوز وغیرہ سیگیاں، میں ساریاں ڈیلیٹ کر دتیاں، صرف چند اک ویڈیو تسیں دیکھ رہے ہو جیہڑیاں میرے چینل تے پئیاں، ایہی نیں رومیو دی ویڈیو۔ باقی میں تے تصویراں وغیرہ ڈیلیٹ کر دتیاں۔ میں جدوں دیکھدا سی فون دے وچ، فیر اچھا نہیں سی لگدا، دل نوں مایوسی ہوندی سیگی کہ یار دیکھو، اینی چاہت نال لیاندیا۔ ہاں جی، ایہدا اینڈ کی ہویا، گیا کتھے؟ کچھ دوست اپنے پرانے سبسکرائبر ہون گے، اوہناں نوں یاد ہوئے گا کہ پچھلے میں ویڈیو اپلوڈ نہیں سی کیتی۔ بند ہو گئی آ، ہیں؟ تے اوہ کچھ دوست اپنے پرانے سبسکرائبر اپنے چینل تے ہونے، اوہناں نوں پتہ ہونا وا کہ اپنا، تے اوہناں نوں پتہ ہیگا کہ اپنا جدھر سیگا رومیو۔ تے میں اک پٹ بل فیمیل لے کے آیا سیگا، جیہڑی ایہہ گجراتوں لے کے آئے سیگے، بلیک کلر دی اروی۔ میں ایتھے چار پنج کتے اپنے گھر رکھے سی، حالانکہ میرے کتے نے کدی کسے نوں نقصان نہیں پہنچایا، نہ میں کدی کسے نال بدزبانی کیتی اے یا کوئی بد اخلاقی کیتی، نہ میری ایداں دی عادت آ۔ حالانکہ جس طرح دے میرے تعلقات نیں لوکاں دے نال، جس طرح دی میری فرینڈشپ آ، میرے چنگے چنگے عہدیداراں دے نال اپنا ریلیشن شپ ہیگی آ، اچھا ٹھیک آ، صحیح گل آ، اچھے لوکاں نال وی آ، فیر گینگسٹر بندیاں نال وی میری سلام دعا ہیگی آ، ٹھیک اے۔ بڑے بڑے دوستاں نے مینوں آفر کیتی کہ ارسلان بھائی، تسیں دسو، حکم لاؤ، آرڈر کرو، آپاں ایہناں نوں ایتھے چھتر پھیراں گے سرعام بازار چ کڈھ کے۔ میں کہیا نہیں یار، بزرگ بندیاں نال لڑنا نہیں، گل جیہڑی اے نا لیگل طریقے نال کرنی۔ ایہناں نے جی میری پٹ بل کتی نوں پوائزن پایا، زہر پایا، رومیو نوں وی پیا۔ پچھلی چھوٹی جیہڑی گزری 2020 دی، یقین کرو 3 دن، 4 دن اسیں ڈرپاں لا لا کے نا اسیں ایہنوں اپنا رومیو نوں بچایا۔ تے جتھے ہن میں ویڈیو بنا رہیا، جس کمرے دے وچ، جس جگہ تے، اس جگہ تے اسیں ایہنوں ڈرپاں لائیاں۔ بہت مشکل چار پنج بندے پھڑ کے اسیں ڈرپ لانے سی، حالانکہ بیمار سیگا اوہ، اپنا پخانے ذریعے بلڈ کرن لگ پیا سیگا، اینا ایہنوں ری ایکشن ہو گیا۔ جنگلی جانور سیگا، سروائیو کر گیا۔ تے فیر اپنا جرمن شیفرڈ کتا سی میرے کول اک، اوہ اچانک مر گیا۔ میں کہیا ہو سکدا اٹیک ہووے۔ اوہ توں نیکسٹ ڈے بھائی صاحب میرے گھر اک نوٹیفکیشن آندا کہ سوسائٹی ولوں جی تہاڈے ہمسائے نے تہاڈے خلاف کمپلین کیتی اے جی، ایہنے کتے رکھے تے کتے کڈھواؤ۔ میں بڑا حیران وی ہویا تے غصہ وی بڑا آیا مینوں کہ ایہناں نے کدی میرے نال گل نہیں کیتی، سوسائٹی آفس درخواست دے دتی۔ بھائی ایتھے پورا پنڈال لگ گیا جی، سارے بندے اکٹھے ہو گئے۔ سوسائٹی دے ممبر تے کجھ پہلے چاہندے سی کہ جانور کڈھے۔ میں کہیا جی میرا رائٹ بندا، میں نہیں کڈھ سکدا۔ فیر جناب عالی میں اپنا کی کہندے آ، سارا اوتھے ایہناں نے پنڈال لایا، سارے اک سائیڈ تے، میں، میرا بھائی، کزن میرا تے دوست چار جنے، بولن والا میں کلا۔ بولدا تہانوں پتہ میں ویسے ہی بڑا، تسیں مینوں سکرین تے اکثر ویکھدے او۔ ایہہ جناب سارے اک پاسے تے میں کلا اک پاسے۔ میں، ایہناں نے بڑیاں گلاں، ایہہ اوہ۔ میں کہیا جی گل ایہہ اے، جے کوئی پرابلم اے ایہناں نوں تاں اوہدا حل کر سکدے۔ ایہنے کہیا تیرا کتا جنگلیاں چ پنجے ماردا، شور ہوندا، سانوں رات سون چ پرابلم ہوندی اے۔ میں کہیا تہاڈے گھر آواز بعد چ جاندی اے، میرے گھر پہلے آندی اے۔ انشاءاللہ جس طرح ہی لاک ڈاؤن ختم ہوئے گا نا، بہت سخت لاک ڈاؤن سی 15 دناں دا اودوں، میں کہیا لاک ڈاؤن ختم ہوئے گا، ایہہ میں جناب کسے نوں دے دیواں گا، ٹھیک اے، اپنا حل ہو گیا۔ ہاں، ایہہ میں لڑکا اک رکھیا سیگا، میں کہیا اوہ صبح 7 وجے لے کے نکلدا وا تے ایہہ اپنا کہن جی سانوں کوئی پرابلم آ، تے میں کہیا منڈا 8 وجے لے کے نکل جائے گا۔ شام نوں جے 5-6 وجے لے کے نکلدا وا تے ایہہ کہندے سانوں کوئی پرابلم آ، بندہ کوئی ٹائم مینج کر لیندا، پرابلم the حل ہو سکدا وا۔ جے تسیں کہو نا گھروں کڈھ دیواں، ایہہ گل غلط آ۔ سارے اکٹھے، فیر میں کہیا یا تے بھائی ساڈا مکان خرید لو تسیں، ٹھیک آ، یا فیر تسیں بھائی جے نہیں کہندے ہیگے تے سوسائٹی والے یا تسیں مینوں باہر جگہ لے دیو، اوہدا کرائے دا جیہڑا خرچہ ہیگا اوہ دیو، تے اک بندہ جیہڑا میں اوتھے رکھنا چاہنا واں تسیں مینوں اوہ دیو۔ میرے چ اینی توفیق نہیں ہیگی کہ میں اینا جیہڑا ہیگا وا اپنا سارا جیہڑا بجٹ جیہڑا ہیگا خرچ کر کے اینا مینج کرن واسطے، میں کہیا میرے کول ہلے اینا بجٹ نہیں ہیگا۔ تسیں لے کے دے سکدے او بھائی، ویل اینڈ گڈ اے۔ میں تے آپ تنگ آں کہ میں چار پنج کتے گھر رکھے، بڑا مشکل مینج کردا ایہناں نوں۔ تے خیر فیر بھائی صاحب ایہناں نے زہر پایا، میری کتی مر گئی، میں ایہناں تے پرچہ کرواتا۔ 1 جولائی نوں ایہناں تے پرچہ آیا جناب عالی، ٹھیک اے۔ ایہناں دے پیو پتاں دے دوواں تے میں پرچہ کروایا، کہندے میری کتی نوں زہر پایا۔ تے دوستو، فیر اپنا کی کہندے آ، ایہناں نے جدوں کرایا، میں ایہناں تے پرچہ کروایا، 1 جولائی 2020 نوں ایہناں تے پرچہ آیا جی، ٹھیک اے۔ تے اس دی مجھ مینوں پتہ سیگا کہ اپنا نا ہن نیکسٹ ایہناں نے کوئی نہ کوئی کیس لینا، کیونکہ میں جیہڑا وولف رکھنا نا پاکستان دے وچ ان لیگل آ۔ میں جدوں وولف اپنا لیا سیگا، اپریل چ روزے سیگے، اسیں روزے سٹارٹ ہون توں پہلے گئے سی، بعد چ اپریل چ اینڈ تے آ کے روزے آئے تے تقریباً مینوں 15-20 دن، مہینہ ہو گیا سی میرے خیال توں لیاں نوں نا۔ تے یا مئی چ روزے سیگے، روزیاں دے دوران میں گیا بھائی ڈپٹی ڈائریکٹر جیہڑا ہیگا وائلڈ لائف دا، اوہناں نال میں بیٹھ کے میٹنگ کیتی۔ بھائی کہہ لو کہ میں ادھا پونا گھنٹہ اوہناں نال بیٹھا رہیا۔ اوہ وی بڑا حیران ہویا کہ اک بندہ وولف دے متعلق میرے کول گل بات پچھن لئی آیا، کیونکہ ایسا کوئی کیس ہی نہیں سی ہیگا پہلے۔ میں ایہنوں پچھنا، میں کہیا جے وولف رکھنا چاہوے بندہ، اوہنوں کوئی بریڈنگ جانا چاہوے، تاں اوہدا کی پروسیجر ہیگا پاکستان دے وچ، کی مطلب ہوندا اسیں کوئی بنا سکدے آں، کوئی جس طرح پرمٹ ہوندا وا، کوئی لائسنس۔ تے ایہدا کوئی لائسنس یا کوئی پرمٹ ایہدا نہیں ہوندا ہیگا، ٹھیک اے۔ پاکستان دے وچ پراپر ان لیگل ہیگا رکھنا۔ جے کسے نے کہندا رکھے ہوئے آ تاں کسے نے چوری چھپے رکھے، کہندا دیکھو لوکاں نے وی، میں کہیا لوکاں نے شیر رکھے، کہندا جو کوئی اگر کوئی کمپلین نہ آئے تو اس کا مطلب ہے کہ پھر بندہ نہیں، اگر کوئی کمپلین آئے تو بندہ ایکشن لے لیتا ہے۔ اوہ میں جدوں ویکھیا ڈپٹی ڈائریکٹر دے اپنا کمرے دے باہر ایہناں نال گھاہ چڑھیا، حالات، میں کہیا ایہہ کوئی نہیں ہیگے، سرکاری محکمے ایداں دے ہی آ۔ فیر میں خیر رکھی رکھیا وولف، میں ویڈیو وی اپلوڈ کیتیاں، سارا کجھ کیتا۔ ایہناں نے بھائی صاحب جدوں بنیا نا، ایہناں دے کسے وکیل نے ایہناں نوں ایڈوائز کیتا کہ تسیں نا ایہناں تے کمپلین کرو۔ ایہناں نے تن دفعہ محکمہ وائلڈ لائف نوں کمپلین کیتی، جیہڑے جنگلی جانور مینج کردے، کہ جی ساڈے ہمسایاں نے اپنا نا وولف رکھیا ہویا۔ اوہ اللہ دی کرنی ایسی ہوئی جی کہ میں اپنا گیا سیگا، میرے ماموں دے سالا فوت ہویا سیگا پنڈ، افسوس واسطے میرے 2 دن اوتھے لگ گئے۔ ایہہ 2 دن اپر میں وڈا جیہڑا جنگلا بنوایا سیگا، تسیں ویڈیو دے وچ وی پچھے وی دیکھیا ہونا، میں 14 فٹ دا ایہدے واسطے جنگلا بنوایا سیگا کہ میں گھر نہ وی ہوواں، وچ ایہنوں کوئی پانی شانی، خوراک پان دی کسے نوں پرابلم نہ ہووے، ایہہ پیشاب پشوب وی بھاویں وچ کر لوے، اچھے طریقے نال رہ لوے کھلا ڈلا۔ تے اوہ جناب فیر اپنا میں آیا دو دن، گرمی بڑی سی گی، غالباً ایہہ اگست دا مہینہ سی پچھلے سال، ایتکی اینی گرمی نہیں پئی، اگست چ جنی پچھلے سال گرمی سی۔ میں بھائی ایہنوں فیر باہر بنھیا ونڈو دے نال، وڈا سنگل پایا 7 فٹ the, پٹا پایا سی ایہنوں، تے باہر بنھیا، نوا نوو کے نا، گرمی نال ایہدے برے حال ہوئے ہوئے سی گے۔ اودھروں ہی بھائی صاحب، اودوں پتا لگا کہ جدوں بھائی وائلڈ لائف دیاں دو گڈیاں آ گئیاں جناب، اوہناں نے کیمرہ آن کیتا، مینوں پھڑیا جناب عالی، تے نال بھیڑیا لیا، بھیڑیا لیا تے اسیں چلے گئے جی کچہریاں۔ میں پہلے تقریباً مہینہ ڈیڑھ ہو گیا سی گا، پولیس والیاں دے نال میری اپنا سلام دعا ہوئی ہوئی سی گی۔ رستے جاندے تے میں پچھ لیا اوہناں نوں، میں اودوں ارطغرل غازی دیکھ رہیا سی، جوش جذبہ تے میرا ویسے بڑا ہائی ہویا سی گا۔ تے اوہ کس دیکھدے، کہندے بھائی وائلڈ لائف والے آ، کہندے چلو۔ میں کدھر جانا جی؟ کہندے کچہریاں جانا۔ کی چلان ہوئے گا تہاڈا؟ کنے دا؟ کہندا 10-15 ہزار دا ہوئے گا۔ میں کہیا نو پرابلم۔ کہندا تیرے کول پیسے ہیگے آ؟ میں کہیا موبائل میرے کول آ، سمجھو پیسے ہیگے، جاز کیش اکاؤنٹ چ میرے اکثر پیسے ہوندے آ۔ تے میں کہیا ٹھیک ہو گیا، نو پرابلم۔ اسیں بھائی چلے گئے ایتھوں۔ اوہناں نے بھائی مینوں ہتھ کڑی لائی آ، میں تہانوں ویڈیو وی کوشش کراں گا کہ تسیں پچھے دیکھ سکو سکرین تے۔ جدوں کچہریاں گئے بھائی، اوتھے ہلا للا پے گئی، بندہ آ گیا، بھیڑیا آ گیا جی، بھیڑیا آ گیا۔ ہن لوکی کلپ بنا رہے۔ سماں والیاں نال باقاعدہ میرا انٹرویو ہویا۔ مینوں جے کوئی ویڈیو یوٹیوب توں مل گئی تے میں تہانوں اوہ وی شیئر کراں گا کہ سماں والیاں سدھیاں گلاں کیتیاں۔ میں کہیا جی میں اک چیز رکھی سی گی، ایندر گورنمنٹ والے پچھن آ گیا، جیہڑے میرے دو جانور ایہناں نے زہر دے کے مارے، اوہدا کون جوابدہ اے؟ مینوں پتا سی گا ساڈا میڈیا کرپٹ آ، بے غیرت اے پورے سارے بچے آ، تے ایہناں نے جیہڑا ہیگا نا اپنا وچوں کڈھ دینا ہیگا کلپ۔ اوہنے ظاہری گل اوہ کلپ کڈھ دتا جی۔ سماں تے خبراں چلیاں جی، اپنا دا بھیڑیے کا شوقین یا جان سینا۔ تسیں وچے ویکھ سکدے او، 11 اگست دی تسیں ویڈیو جا کے اپنا سرچ کر کے یوٹیوب تے دیکھ سکدے او۔ مینوں بڑی خوشی ہوئی، میں اینا پراؤڈ فیل کیتا نا اوس دن۔ میں کہیا یار، لوکی قتلاں چ آندے آ، لڑائی جھگڑیاں چ آندے آ، شرارتاں چ آندے آ، بے غیرتیاں چ آندے آ۔ میں کہیا ارسلان صاحب، تسیں پہلی دفعہ زندگی چ ہتھ کڑی لوائی جے۔ ہتھ کڑی لوائی وی کاہدے واسطے؟ اپنے شوق دی خاطر۔ میرا دل ایڈا ہو گیا، یقین کرو۔ بھائی میرا نال، میں اوتھے جدوں میرا پہلے کیس چل رہیا سی گا، میں وکیل نوں کال کیتی، میرے توں پہلے اوتھے پہنچ گئے۔ تے اوہ وکیل میرا مینوں پچھن لگا، "ارسلان بھائی، ایہہ کی چیز ہیگی اے، ایہہ واقعی وُلف آ یا نہیں؟" میں کہیا، ہن میں تہانوں شو کیتا، میں کہیا میں ملتان توں ڈاگ لیا سی گا 35,000 روپے دا، ہسکی سمجھ کے، تے ایہہ چیز نکلے، مینوں تاں پتا ہی نہیں ہیگا ایہہ کی چیز آ۔ وائلڈ لائف والا جیہڑا بندہ بہت اچھا سی گا، شفقت صاحب، اپنا ارائیں برادری، میری برادری دے نیں۔ تے اوہناں نے مینوں دسیا، میں کہیا یار، اس طرح اس طرح ایہناں نے میرے نال پرابلم کیس کیتا، ایہناں نے، مطلب میں ایہناں دے اتے تے ایہناں نے شرارت کیتی۔ کہندا سانوں تاں پتا نہیں۔ اوتھے جا کے مینوں کاغذ دکھائے تے میرے ہمسائے دی بالکل اتے اپنا فوٹو کاپی لگی ہوئی سی گی اس چیز دی، کی کہندے نیں یار، I D card دی۔ اوتھوں مینوں کنفرم ہو گیا کہ ظاہری گل اے کمپلین اے۔ کہندا تن دفعہ لاہور کمپلین گئی، بیٹا نے سانوں کیہڑی مجبوری سی، کہندا، آؤن دی۔ اوہ اوہنے مینوں ایڈوائس دتی، میں دسیا، میں کہندا ایداں میرے کتے مارے، اوہنوں بہت غصہ چڑھیا۔ اوہ تے نال دوسرے ڈپارٹمنٹ والا مینوں کہوے، کہندا توں ہن پت پنج ست بلی کتے رکھ وڈے، جیہڑے جدوں بھونکن نا، ایہناں دے ہاں تے آواز وجے، ایہناں نوں بے غیرتاں نوں پتا چلے بے زبان نال کداں ایہہ کم کریدا ہیگا۔ تے فیر اوہنے مینوں کہہ دتا، کہندا توں کتے رکھ، بھاویں 20 رکھ، جنے مرضی رکھ، اگانہہ کہندا جنگلی جانور نہ رکھیں، تینوں پتا پابندی آ فیر۔ تے اوہ فیر جیہڑا سانوں انسپکٹر لین آیا سی نا، اوہ انسپکٹر سی، غازی آباد رہندے سی پہلے، 10 نمبر گلی چوں، 6 نمبر گلی دا سی گا اوہ۔ جو ساڈے اک چاچو نیں، ابو دا دوست آ، اوہناں نوں جدوں پتا لگا، ابو نے اوہنوں کال کیتی، ایہہ ایویں پچھوں پریشان ہو گئے۔ تے اوہ بھائی اوہ فون کیتا اوہناں نے، اوہنے کال کیتی، اوہ کہندا جناب، جو عمران نام سی اوہناں دا، کہندا جے مینوں پہلے پتا ہوندا تے جناب اسیں کال کردے آں، دس دیندے تہانوں کہ یار ایہہ مسئلہ بنیا ہیگا تے اسیں انکوائری کرنی، ساڈے خلاف کمپلین آئیاں نیں۔ خیر، اوہنے مینوں دسیا، میں کہیا جی ہے تے بالکل وُلف آ، کیونکہ جے اسیں اوہ پراپر پاکستان چ کوئی ایسا قانون ہی نہیں ہیگا کہ ڈی این اے دے ذریعے ثابت کر سکدے کہ وُلف آ یا ایہہ کتا وا۔ 48 کروموسوم کتے دے ہوندے آ، 48 جیہڑے وُلف دے ہوندے آ۔ جے اوہ ثابت کر سکدے ہوندے، ثابت ہو جاندا، فیر 2 سال دی قید سی گی تے نال جرمانہ سی جنا جج لا دے۔ اس طرح سانوں 10,000 روپیہ لیگل فائن ہویا وا۔ اوہناں نے بھائی صاحب اپنا فارم تے چلان بنا کے دتی آ تے میں اپنا پیسے دتے اوتھے منڈے نوں، میں کہیا بھائی تار دے۔ خیر، اوتھے بڑا مزہ آیا سین دا۔ میں پہلے پھڑیا ہویا سی گا، مینوں نال لے کے اوہناں نے باکس دے وچ لکڑی دے پایا سی گا، جداں ڈائس نہیں ہوندا اک، اس طرح اوہناں نے باکس بنایا، ڈردا کوئی پھڑدا نہیں سی ہیگا۔ جدوں چلان پے کرتا، اوہناں نے مینوں چھڈ دتا تے ہن مینوں کہندے سانوں نا ایہہ چھڈ کے آنا، اسیں اوتھے گاٹا لے یا کتے لے کے جانا وا۔ میں کہیا جی میں تاں نہیں جانا۔ کہندے بیٹا مہربانی کر، توں نال جا، تیرے نال ایہہ گجھیا ہویا، ساڈے نال نہیں ایہنے گجھنا ہیگا۔ میں کہیا فیر گل ایہہ آ، ایہنوں میں چھڈ کے آواں گا، ڈپارٹمنٹ دی گڈی مینوں میرے گھر لاہ کے آوے، محکمہ وائلڈ لائف دی گڈی مینوں چھڈ کے آوے، میرے کول سواری کوئی نہیں۔ حالانکہ میرا بھائی وی، میرا دوست وی، ابو وی، سارے اوتھے پہنچ گئے سی گے۔ مینوں کوئی پرابلم، میں کہیا بھائی، میں کیوں کہیا سی گا؟ میں کہیا جدوں محکمے دی گڈی مینوں گھر لاہن جاؤگی نا، ایہناں نے گولیاں وجن گیاں۔ ہن میں تہانوں واقعہ سناؤنا کہ ایہہ تقریباً 1 گھنٹے، 2-2.5 گھنٹے the process ہویا۔ ایتھوں اسیں شہر گئے، کچہریاں گئے، جج سامنے پیش ہوئے، اوہناں چلان کیتا، بھیڑیا اوہناں نے ضبط کر لیا، محکمہ وائلڈ لائف نے لے لیا، رومیو دے دتا اوہناں نوں۔ میں کہیا ٹھیک اے، رکھ لو تسیں۔ میں تاں اگے کہنا چلو ہن تسیں رکھ لیا وا، کم سوکھا وا۔ اوہنے مینوں کہیا تیرا جدوں دل کرے توں آ کے ملاقات کر، بھاویں پنجرے دے اندر وڑ جائیں، تینوں اجازت دیواں گے، توں کھیلیں ایہناں، جو مرضی کریں، مگر رہنا ساڈے کول آ۔ میں کہیا ٹھیک ہو گیا، نو پرابلم۔ تے اوہ شفقت صاحب دا بھلا ہووے بھائی، ہلے وی میرے نال رابطہ ہوندا۔ میں ایہناں نوں کدی فون نہیں کیتا، اوہ الٹا مینوں ہلے فون کر کے حال احوال پچھدے ہوندے آ کہ ایہہ اخلاق تے محبت تے پیار دی گل ہوندی اے۔ میں نہ اوہناں نوں کجھ دتا، میں کیمرے سامنے لائیو کہنا واں، اللہ شکر آ، میں رشوت دین دے سخت خلاف آں۔ میں گھنٹہ کم لیٹ کروا لیندا واں۔ میں کدی ایہہ کم نہیں کیتا کہ رشوت دے کے جاں ایہہ کم کرائیے، میں چیز دے خلاف ہاں۔ مگر ساڈے ہن معاشرہ ہی ایہہ چیز ہو چکیا ہے کہ رشوت دیو گے تاں تہاڈا کم ہوئے گا، اوہدا کم ہی نہیں ہونا۔ مگر نائس ٹیم سی وائلڈ لائف دی، اوہناں نے کم کیتا اپنا لیگل، اپنی ڈیوٹی اچھے طریقے نال نبھائی۔ میرا سلام اوہناں نوں۔ تے خیر، اوہ جدوں لے کے اسیں گھر آ گئے جناب، فیر جج نے کہیا کہ نہیں بیٹا، توں نا صرف ایہنوں اوتھے تک چھڈیا اپنا گڈی تک، اگوں ایہناں دی ذمہ داری لے جان گے۔ میں گڈی چ گیا، اوہ ڈائیو وچ پوا دتا۔ اوپن ڈالا سی اوہناں دا، ڈبل کیبن۔ اوہ گرمی نال پہلے نڈھال سیگا، وچ پائی رکھیا اوہناں دے وچ اپنا اوہ ڈائس دے وچ پا کے تے اوہ لے گئے ایدھر اپنا جیہڑا ہیگا وا، مینوں نام بھل گیا یار، کمالیے وائلڈ لائف پارک ہیگی نا، اس کمالیے پارک چ لے گئے۔ اوہ ساڈا اک دوست جیہڑا ایتھے لے کے گئے آ، اوہی ڈاکٹر میرا دوست سیگا جیہڑا وائلڈ لائف ڈپارٹمنٹ چ اوتھے سیگا، اوہدے نال ہی میری گل بات ہوندی سی رومیو دی میڈیسن دے متعلق، ویکسین دے متعلق، ہر چیز معلومات میں اوہدے کولوں لینا سی۔ اوہ جدوں پہنچے آ بھائی، اوہناں نے جا کے ڈائس چوں کڈھیا، پتا نہیں کنی دیر بعد کڈھیا، اوہ بھائی غشی کھادی، اوہنوں اٹیک ہویا، کوئی پرابلم ہوئی، رومیو دا اوتھے اینڈ ہو گیا۔ تے رومیو مر گیا۔ خیر، بعد چ مینوں ابو ہوراں نے کہیا، "توں پتا کر، ایہہ کرو۔" فیر میرا اوہ دوست نے مینوں دسیا۔ فیر اوہ اک دن آیا ایتھے فیصل آباد چغتائی لیبارٹری تے، عبید اوتھے کم کردا، عبید دا دوست، اوہ وی اوہدا دوست سیگا اگوں۔ اوہ نے کہیا، "ایداں دا ساڈے وُلف آیا سیگا۔" اوہنے کہیا، "بالکل، اوہ ارسلان والا وُلف سی رومیو، اس طرح ساڈے کول پہنچیا وا تے اوہنوں اٹیک ہو گیا تے اوہ مر گیا۔" فیر شفقت صاحب نے مینوں دسیا کہ یار، تیرا جیہڑا بھیڑیا ہیگا نا، اوہ مر گیا ہیگا وا۔ تے میں کہیا، چلو جی، جنی اوہدی زندگی سیگی۔ تے بہرحال فیر ایہناں نال ساڈا کیس چلیا، ٹھیک اے، اک دو تاریخاں تے وی اوتھے گئے آ۔ فیر 11 اگست نوں ایہہ واقعہ ہویا تے 18 اگست نوں میری والدہ فوت ہو گئے سیگے، ٹھیک اے، اک ہفتہ 10 دن بعد۔ 18 اگست نوں فوت ہوئے آ۔ فیر اوتھے قبر تے مینوں ملیا بھائی نوں، وڈے میرے بھائی نوں ملیا، ایہناں دا ہمسایاں دا لڑکا نا افسوس واسطے، تے پچھے ساڈے اک ہور گھر آ، اوہناں نے بھائی پھڑ کے نا گلے لا تا، اوہنے کہیا، "چلو جان دیو، جو ہو گئی آ۔" تے وڈے بھائی نے کہیا، "چلو ٹھیک اے جی، میں ایہناں نوں معاف کیتا، سانوں معاف کرن، اسیں گل ختم کردے آں۔" اسیں اوتھے ہی قبر تے گل ختم کر دتی۔ جدوں بھائی نے گل کر دتی تے میں فیر دوبارہ گل ہی نہیں کیتی۔ میں فیر اپنے وکیل نوں فون کیتا، میں کہیا، "جی میری صلح نامہ وا، ٹھیک اے، راضی آں، تے تسیں نا گل ختم کر دیو۔" لو جی، اس گل نوں گئے اج 1 سال تے کچھ دن گزر گئے آ، 13.25، 14 مہینے، 13 مہینے ہو گئے آ، ستمبر دا مہینہ چل رہیا وا۔ میں ہن لیا کے دو دو تن تن چار چار وی بنھے آ، مینوں کدی کسے نے نہیں کہیا۔ اللہ جنہاں نوں بخشے، ماں میری جیہڑی سی فوت ہو گئی آ، اوہ مینوں بتھیرا سمجھاندی سی، کردی سی۔ ہن میں نا اک حساب دا نا اکیا پھردا ہوندا سی ایہناں توں۔ آ باہر کتے بنھے، کدی کسے نے کہنا جی کتا بنھیا، بھونکدا فلانا۔ میں گھر آلیاں کہیا، میں کہیا جیہڑا کہندا اوہنوں کہو بھائی میرا نمبر دیو، اوہناں نال رابطہ کرو، اوہناں نال گل کرو، سانوں کوئی بندہ لامھا نہ دیوے۔ اوہ جناب عالی اک دن اپنا کی کہندے، ہن میں پنج چھ کتے بنھے سی۔ میں اکے پھردے، میں کہیا ہن تاں میں چھتر مارنے ای مارنے آ، ہن تاں مینوں کوئی گل کرے۔ اگے تاں چلو میں کہندا سیگا ٹھیک آ، مینوں کہنا دفع مار کر، ایہہ اوہ، میں بڑا حیا کیتا۔ میں کہیا ہن میں اکیا پھردا، جیہڑا کوئی گل کروگا نا تاں میں واقعی اوہنوں کڈھ کے چھتر پھیرنے آ، سرعام چھتر پھیرنے آ، تاکہ اوہنوں پتا چلے کہ اک جدوں شریف بندے نوں تسیں بار بار تنگ کردے آ، اوہدا انجام کی ہوندا۔ بڑے میرے دوست نیں، یقین کرو، میں نا ہن اپنا گجر برادری دے نیں، ناں میرے ذہن چوں بھل گیا، اٹلی ہوندے آ۔ ایہہ پاکستان تحریک انصاف دے سیکرٹری آ اٹلی دے وچ نا، ایہہ بھلوال دے نیں اپنے ویر۔ تے اوہناں نے یقین کرو مینوں فون کیتا، کہندا، "ارسلان بھائی، میں بندے بھیجدا، یقین کرو، جداں تسیں کہو گے کر لین، جے تسیں کہنا اوہ کرن گے۔" میں کہیا، "نہ بابا، آپاں لڑائی جھگڑے والا کم ای نہیں کرنا۔" لڑائی جھگڑے نوں میں کہیا میں نہیں کر سکدا، جو کرنا بندے نے اپنیاں بانہواں نال کرے۔ فیر میں کہیا لڑنا نہیں، لیگل کھیڈنا۔ لیگل کھیڈے آ، یقین کرو، پوری کالونی نوں کن ہو گیا، آنڈ گوانڈ کن ہو گیا کہ بھائی سرعام اوتھوں چوک چوں چکے گئے سی، اپنا باگے والے چوک دے وچوں، ایہہ کار تے جا رہیا، اودھروں ڈالا آیا، ایہناں نے بھائی اگے لا کے پھڑ کے لے گئے۔ میں ویڈیو بنائی بھائی۔ تے اوہ سارا کچھ ہویا۔ خیر، میں ہن ایہہ ساریاں چیزاں چھڈ دتیاں، میں اوہناں نوں معاف کر دتا، میرے دل چ کوئی گل نہیں ہیگی۔ صرف دوستاں نال گل شیئر کرن واسطے فیر مینوں دوبارہ دیکھ لو اس گلاں دا جوش آ گیا، اس کر کے کدی میں ذکر ہی نہیں سی کیتا۔ تے ایہہ سی اج دی اپنی رومیو دی سٹوری جی دوستو، کہ رومیو اپنا تقریباً عرصہ 1.5 سال دی عمر دے وچ انتقال کر گیا جناب، اس دنیا توں رخصت ہو گیا۔ نیکسٹ مینوں بڑی آفر آئی ہے، مینوں مل وی رہے نیں، مگر میں کہیا ہن بچہ نہیں پالنا ہیگا۔ جے کدی شوق کیتا، جے دوبارہ کیڑا جاگیا تے اڈلٹ لیاواں گے، جیہدی اگانہہ کوئی نسل لے سکیے۔ بچے پالنے بہت مشکل آ، اور سب توں وڈی گل آ، تسیں کتے آ جا نہیں سکدے ہیگے، تہاڈے نال اٹیچ ہو جاوے تے تسیں اوہنوں کھولنا بنھنا تہاڈا کم ہی ہیگا۔ اس توں علاوہ کوئی بندہ اوہنوں نہ کھول سکدا، نہ بنھ سکدا، نہ باہر لے جا سکدا۔ ایہہ سی دوستو اپنی اج دی ویڈیو، رومیو دی سٹوری۔ ویڈیو تھوڑی لمبی ہو گئی ہووے تے معذرت ایہدے واسطے، ٹھیک ہے، تھوڑا جیہا ایڈجسٹ کر لئیو، کیونکہ کچھ بہت سارے دوست ایسے نیں جیہڑے رومیو دی سٹوری جاننا چاہندے سیگے کہ ارسلان بھائی اپنا رومیو کتھے آ، رومیو کتھے آ۔ تے ایہہ سی رومیو دی سٹوری۔ رومیو 11 اگست 2020 نوں وائلڈ لائف والے لے گئے سیگے تے غالباً 11 دے دن ہی اوہدی ڈیتھ ہو گئی سیگی۔ تے ایہہ دوستو ویڈیو اس یوٹیوب تے سرچ وی کر سکدے او تسیں، اوتھے آئے گا تہاڈا ویر، ٹھیک آ۔ تے ایہدے نال اپنے ویر نوں اجازت دیو، ملدے رہواں گے انشاءاللہ اک اچھی توں اچھی ویڈیو دے نال۔ کوشش کراں گے ڈیلی ویڈیو بنائیے مختلف سبجیکٹ دے اپر۔ تے میری کوشش ہوئے گی تہانوں سب توں پہلے دوستاں نوں اک جیہڑی مین تے امپورٹنٹ چیز ہیگی نا، بریڈ، نسل، نسل دے متعلق تہانوں پہچان ہوئے گی۔ کمنٹ تہاڈے ہون گے، ویڈیو میری ہوئے گی، نالج میرا ہوئے گا، سوال تہاڈا ہوئے گا، جواب میرے ہون گے۔ کیہڑی بریڈ دے متعلق تسیں انفارمیشن چاہندے ہو، انشاءاللہ تعالیٰ تہاڈا ویر A to Z اوہدی بیماری توں لے کے اوہدی بریڈنگ دے بچیاں تک وی تہانوں معلومات دے گا۔ کہ کنے بچے دیندی اے، کدوں دیندی اے، سال چ کنی دفعہ دیندی اے، کی ڈائٹ آ، کی ہیلتھ آ، کی بیماری آندی آ، کی اٹیک آ، کی اٹیچمنٹ آ، انوائرنمنٹ کی آ، ٹیمپرامنٹ کی آ، ایگریویشن کنی اے۔ انشاءاللہ تعالیٰ ہر ساریاں چیزاں تہانوں دساں گا۔ تے ایہدے نال اپنے ویر نوں اجازت دیو۔ پنجابی شوق تے سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹ ضرور کر دیو تے دسیو مینوں ایہہ جیہڑی ڈاکومنٹری آپاں اج اپنا رومیو ولف تے بنائی، تہانوں کیسی لگی دوستو۔ اجازت چاہنا دے نال، اللہ حافظ۔